کہانی دا سرنامہ اے تخلیق کار۔ ایہہ میری پہلی کہانی اے جو ایف سی کالج دے دناں دے وچ لکھی گئی اے۔ ایس کہانی دے بعد میں ہور کئی کہانیاں لکھیاں، پر ایہدے نال جڑت ہمیش توں الگ ای رہی۔ کہانی اے تخلیق کار۔ اک چوڑی اوہ اپنی کھبی بانہہ وچ پائی رکھدی اے۔ چن دی پہلی ورگے تکھے نین، شہد رنگیاں زلفاں والی دے سارے روپ نوں اکٹھا کر کے ویکھنا ایمان گوان دے برابر لگدا اے۔ اجمل نے اج فیر میرے کولوں کجھ سنن لئی آکھیا۔ لفظاں دا اوہ جادوگر سی۔ ہر روز اک سوہنی جیہی کڑی دی تصویر لفظاں نال بنا کے سامنے رکھ لیندا۔ انج لگدا جیویں اوہ لفظاں دے بنائے بت نوں پوج رہیا ہووے۔ اپنے کھبے ہتھ وچ پھڑے سگریٹ نوں بلھاں نال لا کے کسے عظیم سکالر وانگوں دنیا توں بے سرت ہو جاندا۔ کدی کدی اوہنوں سگریٹ بلھاں نال لان دی لوڑ ای نہ پیندی تے اوہ پوری دی پوری دھواں تے سواہ بن جاندی۔ جدوں اجمل دا ہتھ سڑدا تاں اوہنوں پتہ لگدا۔ کدے میں اچی آواز دے کے بلاندا، اوس ویلے اوہدیاں اکھاں سامنیوں اوہدا بنایا بت غائب ہو جاندا تے اوہ کھجھ جاندا۔ انج اوہدے کول نواں بت تراشن واسطے لفظ وی موجود سن تے تصور وی۔ اج وی سبھو کجھ پہلاں وانگ ای ہویا تے فیر اجمل کہن لگا، یار توں انج نہ کریا کر۔ جدوں میں بیٹھا ہوندا واں تے بس تیرے سامنے بیٹھا ہوندا واں، اونج تاں کدھرے دور ہوندا واں۔ مینوں ایہہ دسن دی کوئی لوڑ نہیں۔ اپنے بت دا وی خیال کریا کر، کی حالت بنائی اے؟ سگریٹاں نوں گھٹ کر دے، ہن سگریٹاں نے تینوں پیونا شروع کر دتا اے۔ تیرے ماپیاں نوں تے سانوں اجے تیری لوڑ اے۔ کہن لگا، بس اگے کوئی گل نہ کریں، نہیں تے لڑائی ہو جاوے گی۔ وڈا آیا لڑائی کرن والا۔ اج کل ہوندا کتھے ایں؟ جدوں وی تیرا پچھیا، پتہ لگا توں شہر وچ نہیں۔ میں اج وی کسے کم پاروں ای آیا۔ اج راتیں میں فیر واپس ٹر جانا اے۔ کی خاص کم اے اج تینوں؟ چھڈ یار توں گلاں، مینوں نظم لکھن دے۔ اجمل فیر کھجھ گیا۔ اسیں تیرا انتظار کردے رہنے آں، پر توں مطلب پرست ساڈے نال گل ای نہیں کرنا چاہندا۔ میں دل وچ سوچیا، شاعر وی کڈے عجیب ہوندے نیں۔ شاعری توں سوا کوئی ہور کم چنگا ای نہیں سمجھدے۔ اجمل نوں شاید احساس ہو گیا کہ اوہدا رویہ کھروا سی۔ آکھن لگا، میں اک نظم لکھنا چاہنا، اک بہت سوہنی نظم، جیہدے وچ جذبیاں دا اظہار وی ہووے، پیار وی، چاہت وی تے سندرتا دی گل وی ہووے۔ اچھا، فیر توں بہہ کے لکھ، میں تیرے کول بیٹھاں۔ میں کول پئی کتاب چک لئی تے اوہ اپنے کم وچ رجھ گیا۔ اوہنوں میری ہون دا احساس وی نہیں رہیا، پر مینوں اوہدے سگریٹاں دا دھوں اوہدی ہون دا احساس دواندا رہیا۔ سگریٹ دے دھوئیں نال کھیڈدا اوہ ویلے ویلے رائٹنگ پیڈ اتے کجھ لکھدا تے کٹدا وی رہیا۔ کدے صفحہ پاڑ کے سٹدا رہیا۔ اوہدے سجے ہتھ وچ پینسل گھم رہی سی تے کھبے ہتھ نال اوہ سگریٹ نوں پھڑ کے سر وچ کھرکدا رہیا۔ ایس عمل وچ خورے سگریٹ دی کجھ بے جان سواہ وی اوہدے سر وچ پیندی رہی ہووے، پر اوہنوں ہوش نہیں۔ میں اک وار اوہدے ول ویکھیا، اوہدیاں اکھاں غصے نال بھریاں ہوئیاں سن۔ مینوں لگیا جیویں اوہ جو کجھ لکھنا چاہ رہیا سی، لکھیا نہیں سی جا رہیا۔ ایس گلوں مینوں چنگا وی لگدا۔ اوہدے خیال عام تے روایتی جیہے نہیں سن۔ بیان دا طریقہ وی من کھچواں۔ اوہ اپنے کم وچ رجھیا۔ لمے چر دے ایس دورانیے وچ میری اوہدے نال اکو گل ہوئی۔ جد اوہنے سگریٹ دے کجھ تماکو نوں کڈھ کے زمین اتے سٹیا۔ پہلاں وی اوہ انج ای کردا سی، میں کدے پچھیا ای نہیں۔ اج آپے ای دسن لگا، میں سگریٹ چوں تھوڑا جیہا تماکو ایس گلوں کڈھ دینا کہ سگریٹ مینوں نہ پیوے، میں ای ایہنوں پیندا رہواں۔ ہن مینوں اوہدی مداخلت چنگی نہ لگی۔ فٹافٹ اک نظم لکھ تے بعدوں گل کریں۔ اجمل فیر صفحے اتے جھک کے کجھ لکھن لگ پیا۔ کجھ دیر مگروں جدوں کمرے وچ دھوئیں دا راج ہو گیا، مینوں دو واری کھنگھ دا دورہ پے گیا، تاں میں اوہدے رائٹنگ پیڈ اتے ویکھیا، جتھے اوہدی قلم چل رہی سی۔ کجھ لکھن دی تھاں اوہنے اوتھے سوہنا جیہا اک پھل بنایا ہویا سی تے اتے کوئی ڈھائی سطراں لکھیاں ہوئیاں سن۔ مینوں ہاسا آ گیا۔ اوئے، ایہہ توں نظم لکھ رہیا ایں کہ ڈرائنگ کر رہیا ایں؟ یار، میرے کولوں نہیں لکھیا جا رہیا۔ سچے جذبیاں دا اظہار کیڈا مشکل کم اے۔ پہلاں میں کدے سوچیا ای نہیں سی۔ تے اگے جیہڑے جذبیاں دا اظہار نظماں وچ کرنا اے، اوہ جھوٹے ہوندے نیں۔ میں اوہنوں چڑھایا۔ تیر نشانے اتے لگا، اوہنوں ہور کھچ چڑھ گئی۔ ایہہ ہور طرح دی نظم اے، توں نہیں سمجھ سکدا۔ میں اوہنوں ہر صورت اج ای پوریاں کرنا اے۔ کیوں؟ ایس نظم وچ کیہڑی خاص گل اے کہ فیر کدے مکمل نہیں ہو سکدی؟ میں اس توں پچھیا۔ او یار، توں نہیں سمجھدا، ایہہ نظم سیمی نوں دینی اے۔ سیمی اوہی کڑی سی جیہدا بت ہر ویلے اوہ لفظاں نال بنائی رکھدا۔ اوہدیاں نشیلیاں اکھاں، شہد رنگے والاں تے مکھن سندور گنھے جسے دیاں تعریفاں کر کر کے اپنا من پرچائی رکھدا۔ پٹڑی توں لتھ کے اوہ آپے مینوں دسن لگ پیا۔ ساری گل کھل گئی۔ اصل وچ سیمی دا کالج میگزین چھپن لگا سی، جیہدے واسطے اوہ اپنی لکھت چھپوانا چاہندا سی۔ جیویں کہ اکثر ہوندا اے کہ سوہنیاں کڑیاں عام کر کے عقلوں وانجھیاں ہوندیاں نیں۔ قدرت اوہناں دے چہرے اتے جو کاریگری کردی اے، اوہناں نوں انج دی کاریگری والا دماغ گھٹ ای دیندی اے۔ ایس لئی سیمی توقع کر رہی سی کہ اجمل اوہدے لئی سوہنی جیہی اک نظم لکھ دیوے، جیہڑی اوہ اپنے ناں نال کالج میگزین وچ چھپوا سکے۔ اوہ اپنے ایس سچے عشق نوں تے سچے عاشق نوں